محمد و آل محمد صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ صدقہ میرا مولا کل مریضوں میں شفا عطا فرمائے،
سید جمل شاہ جی دے عزت رزق بخت صحت وچ بے بہا اضافہ فرما، اتنے بزرگ آئے صحت کاملہ عاجلہ عطا فرما، جو نوجوان آئے ہر قدم تے امام اشرف علیہ السلام دی حمایت نصیب فرما، جو پردے دار آئے کنیزان سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا شما فرما، اولادان نیک نرینا سہل اولاد عطا فرما، مقروضہ دے قرض ادا فرما، محبان محمد وال محمد جو پوری دنیا جو اس مقام تے کوئی فرض ہے نہیں میرا اللہ، کوئی بیمار ہے تو مصیبت سے اپنا کرم فرما، مصیبت کو آسان فرما، سب امین آخ دینا میرا اللہ، عزت واسطے موت دے حملے تو پہلے روضہ شبیر کی زیارت نصیب فرما، باپ مسافر شام سیدہ عالیہ سلام اللہ علیہا سلام نصیب فرما، اول آخر دعا امام برحق دا جلد ظہور فرما، ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم، برحمتک یا ارحم الراحمین، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اول واقع ظاہر و باطن
क्या कहना उस रहमान का जिसकी बारगाह में 14 सर झुका हुआ है। खालिक रब जल जो गर्म करता है, जो अता करता है, तो अपनी शान मुताबिक अता करता है। चूंकि अता करने वाला अला कुल्ले शैइन कदीर, जिससे खजाने की कमी नहीं है, जिससे खजाने की हद हदूद नहीं है, जिससे इस करम की उसत में कोई पामाइश नहीं कर सकिया, जदों अता करता है मखलूक ते अता करता है। मसलन जदों सूरज चढ़ता है तो धुप निकलती है, सिर्फ धुप उन्हें घर नहीं लगती जेडे उसके फर्मा बरदार नहीं, धुप उन्हें घर भी लगती है जेडे उसके ना फरमान हो। जमीन पानी बरामद कर दीजिए, नहीं देखिया भी पानी सिर्फ उसके इताअत गुजार बंदे पी रहे, उस दिन फरमान बंदे बल्कि वो बंदे जो उसको मनते ही नहीं। पानी अल्लाह का करम है, पानी अल्लाह का इनाम है। अल्लाह जो तो फैज करता है मखलूक ते तो एक जैसा करता है, दिन चढ़िया हुआ है तो सिर्फ उन्हें दिन नजर नहीं आ रहा है जिन आले मोहम्मद को मने हैं, सारे वास्ते दिन चढ़ता है, सारे वास्ते रात। और याद रखना अली वालों के पुत्र सिर्फ मनन आने के खाली नहीं जमते, पुत्रा दिया खुशियां सिर्फ उन्हें घर के पुत्र नहीं जमते जिन्ना बादशाह पास का आलम लाया होया है, ना फरमान सरकश बंदियां के घर भी पुत्र जमते। समझा रही गुजारिश, ना फरमान यहूदियों के घर भी पुत्र जमते, उसके ना फरमान बंदियों के घर भी औलाद पैदा होती है। रिज़्क जमीन चुगता है, मनन वाला भी खा रहा है, मुनकर भी खा रहा है। आम दुनिया चाह जाओ तो दुनिया में रिज़्क की रेल फेल हो गई, पैसा आम हो गया, दौलत आम हो गई, जिस मेहनत की उस दौलत इकट्ठी कर ली, दूध पुत्र हर एक दुए घर नजर आना शुरू हो गया, कोठियां जायदादा बंगले असासे जीपा कारा जहाज इंसान की दस्तर से चाह गए। ये सारा कुछ होने के बावजूद पता किमें करिए भी वो बंदा केड़ा है जिसते अली दा अल्लाह राजी है। अल्लाह थोड़ी जिंदगी का मयार की कायम कर दे, की मयार कायम की तो है कि इंसान को पता लग जावे कि उससे अल्लाह राजी है। दौलत नाल तुझे बढ़ नहीं कर सकते, एक दूए बंदे को दौलत औलाद नाल बढ़ नहीं कर सकते, हर बेड़े च औलाद। रिस्क नाल बढ़ नहीं कर सकते, हर इंसान रिस्क खा रहे है। किमें पता लगे को इंसान केड़ा है, वो औरत केड़ी है जिससे अल्लाह राजी है। मेरे शेर सुने भाइयों से बिच रखना, मयार शनाख्त करके जो इंसान जिंदगी गुजारेगा फिर खरे और खोटे की पहचान होनी शुरू हो जाएगी। मयार जो तो इंसान जिंदगी गुजारेगा नफा से नुकसान का पता लग जासी, जिंदगी बेदार हो जासी। रिस्क हर कोल ले, यहूदी कोल भी रिस्क है, मुसलमान भी रिस्क खा रहे हैं, ईसाई भी खा रहे हैं। दहरिया के डाला को तस्लीम नहीं करता वो भी रिस्क खा रहा है, तो इन सारे से बिच वंड की मैं करिए वो केड़ा है जिससे अल्लाह राजी है। याद रखना अल्लाह इस निजाम चलाए एक मर्द नाल एक औरत नाल, अल्लाह मर्द भी पैदा कर रहे हैं, औरतें भी पैदा हो रही हैं, दोवें जिंस दुनिया चाह रही है, रिस्क हर जगह नजर आ रही है। अगर वंड करनी होवे कि अल्लाह राजी किसते, तो जदों खुदाए मोहम्मद वाले मोहम्मद दूध पुत्र सारे अखा सारे जमदे बाद दो अखा दो कान जबान उम्र दे नाल दंदान और फिर शिकम उड़न फिरन वास्ते हाथ पैर सोचन वास्ते अकल सारे ही अता हो रही है। याद रखा है हर शय अता करता है, मगर जो
اپنی مخلوق تے راضی ہو جاتا ہے تو عطا نو انعام میں تبدیل کر دیتا ہے، بندے تے راضی ہو جاوے تو اس نو حیا عطا کردا ہے، عورت تے راضی ہو جاوے تو اس نو پردہ عطا کردا ہے۔ اللہ نے انسان کو فرائض منگے، مطلب کہ تھوڑی فرائض دی گل، اللہ نے انسان کو فرائض منگے، فرض منگے، اللہ اعلی کل شیء قدیر نے انسان نہیں دے رہا تو حیا نہیں کر رہا۔ بندے آدمی یار میں تیرے ذمہ فلاں کام لایا تو کیتا ہی نہیں، تو میرا حیا ہی نہیں کیتا۔ یاد رکھنا شیعہ سنے بھائیو، اللہ دا آتی اللہ و آتی الرسول و اولی الامر منکم، احکامات الہی دی، احکام دی تعمیل کرنا خدا دا حیا کرن دے برابر۔ زندگی نو سنت سرکار دو عالم صلی اللہ تعالی وسلم کے مطابق بسر کرنا حضور دا حیا کرن دے برابر، تے صاحب امر دے حکم دی اطاعت کرنا، اے صاحب امر دی تعظیم آکھ لو، اطاعت آکھ لو، حیا آکھ لو، فرما برداری آکھ لو۔ یاد رکھا ہے جوانو، ہر بندہ مرد نہیں ہوندا، یاد رکھا ہے اللہ نے مرد نو حیا عطا کیتا، جڑا حیا دے پیکر وچ حیا دے سانچ جڑا تلیا ہویا ہے، جس دی اکھ اوہی ویکھ رہی ہے جڑا علی نو چنگا لگدا ہے۔ او زک دا وی کوئی معیار نہیں، جڑی حق نو ویکھی جا رہی ہے، باطل نو ویکھی جا رہی ہے، او ساتھ دا وی کوئی ساتھ نہیں جڑا حق دا ساتھ نہیں دیتی جا رہی ہے، اس مزاج تے کردار دا بھی کوئی معیار نہیں جڑا مجلس بھی سنی جا رہا ہے تے گانے بھی سنی جا رہے ہیں، تلاوت تے قرآن بھی سنی جا رہے ہیں تے لطیف آوازی بھی کیتی جا رہی ہے۔ یاد رکھا ہے اللہ نے مرد نو اگر حق جائیداد چلا رکھیا، عورت تے حاکم بنا کے رکھیا، معاشرے وچ عزت عطا کیتی، ولایت جیسا عہدہ اگر اللہ انہاں نوں عطا کیتا تو فرائض بھی ڈھیر ہے، بھار بھی ڈھیر ہے، اک اس معیار تے ویکھے جو اللہ چاہندا ہے، سماعت اس معیار تے سنے جو چودہ چاہندے ہیں، کلام ایسی کرے جو محمد مصطفیٰ چاہندے ہیں، رزق ایسا شکم میں جاوے جو محمد والے محمد کو پسند ہوئے۔ یاد رکھا ہے جوانو، ہر بندہ مرد نہیں ہوتا، اس کی وجہ کی ہے کیونکہ یاد رکھا ہے مردہ کا جڑا شاہ ہے نا، اس واسطے جبرائیل نعرہ مار کے آخر ہے شاہ مردان شیر یزدان پردا،
ਪਰਦੇਦਾਰ ਹਰ ਦੋਸਤੇ ਵੀ ਪਰਦਾ ਹੈ ਪਰਦਾਦਾਰ ਸਮਝਦੇ ਹੋ ਸਿਰ ਕਿ ਮੈਂ ਕੀ ਆਖ ਰਿਹਾ ਇਨਾਮ ਹੈ ਅੱਲਾਹ ਦਾ ਪਰਦਾ ਹਿਜਾਬ ਜਿਸ ਨੂੰ ਦੁਨੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਅਜੀਬ ਅਜੀਬ ਰੰਗ ਦਿੱਤਾ ਜਾ ਰਿਹਾ ਜਿਸ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਆਲਮੀ ਤਾਬੂਤੀ ਤਾਕਤਾਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਰਹੀ ਹੈ ਜਿਸ ਪਰਦੇ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਉਹ ਪਰਦਾ ਅੱਲਾਹ ਦਾ ਇਨਾਮ ਹੈ ਔਰ ਅਗਰ ਕੋਈ ਮੁਹਿੰਮ ਸਮਝਣਾ ਚਾਹੇ ਤਾਂ ਉਸ ਵਾਸਤੇ ਮਿਸਾਲ ਦੇ ਰਿਹਾ ਪਰਦਾ ਆਮ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਪਰਦਾ ਉਹ ਸ਼ੈ ਜਿਹੜੀ ਅੱਲਾਹ ਜਾਂ ਬਾਰਵੇਂ ਇਮਾਮ ਵਾਸਤੇ ਪਸੰਦ ਕਰਦਾ ਹੈ ਜਾਂ ਆਪਣੀ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ ਪਸੰਦ ਕਰਦਾ ਹੈ جس جگہ پردے کی سیرت ملتی ہے پردے کی تصویر نظر آتی ہے پردہ اللہ انعام بنا کے نازل کیتا اور یاد رکھے اللہ عورت کو پردہ عطا کر کے اتنا ایک انمول کر دیتا میں ایک وضاحت ایک جملہ آخنا چاہنا اللہ اس پردے کی وجہ تو کسی بھی مستور کو نہ نبی بنایا نہ امام بنایا پردہ محفوظ کیتا کیا بیویاں سہتن کہ اللہ نبی بنا دے دے ہاں یا امام بنا دے دے بیویاں تو ایسیاں گزریاں کہ نبیاں کا سلطان جو موجود ہے تے ماں حسنین دے سامنے آ گئی ہے جس دی کلی رحمت نے تعظیم کی اس بیوی دا مقام کیا ہو سی جاتا بیبیاں مریم گزریاں بیبیاں خدیجہ تم کبرا گزریاں بیبیاں آسیہ گزریاں بیبی مریم گزریاں لیکن اللہ کسی بھی مستور نو نہ نبی بنایا نہ امام وجہ کی ہے کہ اگر کسی مستور نو نبی یا امام بنا دیتا تو اس بیبی نو پردہ لہا کہ پردہ جانا پوسی بیعت لین کان ہاتھ بدھانا پوسی اس بیوی نو کوئی تحریر لکھنی پوسی کسی معاہدے تے دستخط کرن واسطے ہاتھ پردے چوں باہر کرنا پوسی اللہ کسی بھی مسور نو نہ نبی بنایا اور نہ امام پردہ بچا لیا لیکن اللہ پردے دار دا حق بھی نہیں رکھیا اللہ کو پردے داراں نو ایسی عزت عطا کیتی ہے کچھ بیبیاں نہ نبی ہیں نہ امام ہیں لیکن اللہ عزت ایسی عطا کیتی ہے وہ نبوت نال کھلوویں تے صدارت کریں دی ان امامت وچ کھلوویں تے حکومت کریں دی مسور دا معنی چھپا ہوا یا چھپی ہوئی اللہ کا ایک صفت ہے اس میں المسور چھپا ہوا اے انگوٹھی چھپ جاوے ہنے مسور ہے جیڑی سارے کو نظر آوے وہ کچھ بھی ہو سکتی ہے مسور نہیں ہو سکتی جیڑے اشتہار غور نال پڑھدے ہو تے سارا اشتہار پڑھدے ہو لطف لے تو اس وجہ تو اسی علی والے اپنے اشتہاراں وچ اے نہیں لکھدے کہ عورتوں کے لیے پردے کا علیحدہ انتظام ہوگا اس لکھتے ہیں مستورات کے لیے پردے کا علیحدہ انتظام ہوگا جنہاں اپنے آپ کو چھپا کے رکھے ہوئے ہیں ذکر امام حسین علیہ السلام کو سلام اس بھی انہاں نو جگہ تا کیتی جاسی دیتی جاسی جس جگہ دے اوتے اپنے پردے دی حفاظت کر سکتے پردہ اگر بیبیاں کیتا پردے تے دینا نے زندگی گزار دیتی ہو ایسی مستوراں اور نبوت نال بے گئی ان کو صدارت کی تھی جدو پان چادر تطہیر تلے کٹھے ہوئے تو جبرائیل نے پوچھا یا رب و من تحت القصا تو خالق نے جڑا موجود نبی بھی ہے موجود امیر المومنین بھی ہے موجود حسنین کریمین اگر نبیاں دا سردار ایک ولیاں دا سردار دو جنت دے سردار
جانتے تو بڑا تعارف کیا ہو سکتا ہے، لیکن جب اللہ نے تعارف کروایا تو اللہ نے شہزادی کونین کے نام نال تعارف کروایا، ہم فاطمہ تو ابوہا وبالوہا وبنوہا، اللہ کو سے یہ صدارت اس شہزادی نو عطا کی تھی، اور جڑی دوسری مستور ہے اے ہن امیر المومنین دا مقدر ہے کہ دو پردے دار عزت والی مستورا علی دے ویڑے چ موجود ہے۔ سنتے نا میرے تو پہلے بھائی پردے بیان کے بعد بی بی نے مولا علی علیہ السلام کو وصیت کی تھی کہ یا علی میرے بعد تو گھر جاؤ تو قرآن پڑھنا، پردے کا کی عالم ہو سی کہ علی جیسے باپ تو حیات یہ منظر ہے کہ یا علی میں دنیا تو پردہ کر رہی ہوں تو یا علی تو دروازے تھے اور قرآن پڑھنا تاکہ عالیہ سفل جائے، جس شہزادی کا ویڑے میں چھ مقام ہے یاد رکھا ہے میرے محترم سامعین، اس بی بی نے امامت تے حکومت کی تھی ہے، ملک وا دینا جملے تک اگر سمجھ آ جاوے تو جوانوں یاد رکھا ہے امامت تے حکومت کی میں کربلا فضائل پڑھ رہے ہیں، کربلا تو لے کے کوفہ، کوفہ تو لے کے شام تک، جتنے بھی سجاد بول لینا پہلے ماں تو پوچھے اما اگر آپ کو تو امامت کلام کرے، محافظ امامت میری شان پردے دار بھی ہے، پردے نال مشن رک نہیں جاتا، پردے نال زندگی رک نہیں جاتی، زندگی دے لطف تو انسان آشکار ہو جاتا ہے کہ زندگی کا لطف کیا ہے، اور یاد رکھنا ہے جب آپ ایڈیاں بڑی عزت والی مشکور ہیں دونوں علی کے بیڑے میں، دونوں امیر المومنین کے بیڑے میں، ایک علی کی زوجہ ایک علی کی بیٹی، علی ابن ابی طالب علیہ السلام کا مقدر ہے جڑی علی کی زوجہ ہے ہی ام ابیہا، او باپ دی بھی ماں ہے، وہاذہ ہی زین ابیہا، جس سین دی میں بات کر رہا ہوں مسافر شام میں بابا دی زینت ہے، دو میں پردہ دار اور بابا دی عزت اور مقام، ایک نبیان دا سردار علیان دا سردار، لیکن پردے دار دھیاں نے عظمت کے سپاہی ہی یا ام و ابیہا بڑی سین بابا دی بھی ماں وہاں سے ہی، اور شام دی ملکہ زین و ابیہا علی جیسے باپ دی زینت، دو میں پردہ دار ہی یا عزت و ابیہا بڑی شہزادی بابا دا حصہ، اور شام علی ملکہ وہاں سے ہی سر و ابیہا، سر ربی جاندن راز کو سر و ابیہا یعنی بابا دا راز، میں دارین قربان کر دے ماں کیڑے بابا دا راز، اس بابا دا راز جس بابے بستے ہیں سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے یا علی انت سر اللہ فی العالمین، یا علی تو تمام عالمین چ اللہ دا راز ہیں، تو یاد رکھا ہے جڑا اللہ دا راز ہوئے ان علی آتے، جڑی علی دا راز ہوئے ان زینب عالیہ آتے، پردہ انعام ہے جوانوں، پردہ تحفہ ہے خدا، اگر پردے کی سمجھ علی عالم نہیں آ رہی تو پھر جا کے سنوائی نہیں سکتی، کیونکہ اس پردے تے جتنا خرچ ہویا ہے بطول دیا زخمی دیا علی بادشاہ نیو وزر دی پردہ دار دی ہے یہ اس علاقے آلے ہو اچھا بھی درجہ وہ چھپ کر کے بھی رامان دن آل ٹوٹ پہی رجب دا مہینہ ہے وہ مہینہ جس اس بھینڈ بھی رامان چھپ کر کے ماں دی کبر دو چھپ کے پھول میں بسم اللہ کرتا ہوں خدا کو رضائے دا کے دکار فرد ایک نہیں کئی مستورہ کئی بطولہ چھپ کر کے پھلیا رجب دا مہینہ اس رجب وچ سادات ویڑے وچ خوشیاں بھی ہوئی جن لیکن بڑے دکھ بزرگ کے کچھ جملہ پڑھ دے اے جڑا ٹائم نہ اے ٹائم کرایہ دار بھی ہوئے نا کرایہ دار بھی شام ملے گھر چھوڑن لگے نا اب سائے آ جان دینا دریا دیا تیرے نام لینا اتر تیرے نام لینا نکی نکی گھر چھوڑنا ہی ہے تا کل چھوڑ دے بھی قسمت حسین دی اتروں سالہ دی دھی روحان اللہ نامے روزے تے مطلب
ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਬੈਠਦਾ ਨਾਨਾ ਮੁਸਾਫਿਰ ਟੁਰੇ ਬੈਠੇ
امامت دی نگاہ تو کوئی شے پوشیدہ نہیں سید تلے لکھا انا للہ و انا الیہ راجعون عباس و مرزا دے نام لے عباس مرزا دے نام لے عباس جان جوان دے نام لے عباس ماشی دے نام لے اے ملاون والے دے نام لے نا لکھی گئی فرمایا باب دوسرا کاغذ جا ہن اس کے نام لکھ جی مولا لکھواؤ فرمایا لکھ زینب بنت علی چھوڑی آئے نکلی ہے عباس دیر کرتے آئے کر کے جی جی نظر بسم اللہ کرا عباس لکھ زینب بنت علی اسی آئے شام اسی سن کے تڑپ گئے ہو المادی نہ بڑا اوکھا ہو کہ زینب علیہ نے نہ لکھیا تے کاغذ قلم دوا چلے پاسے رکھیا جدو ہی المادی کوئی گل منواب نہیں ہو گیا حسین نے قدم چاہ کے جھولی چ رکھے عباس قدم چاہ کے جھولی چ رکھے اپنے امام لہا کے حسین مظلوم نے پہ چھن کے پیادہ مولا ایک گل کا جواب دے یہ بی بی دا ماں دی قبر تے بھی نہیں اوکھی جا میں مولا رب دے سفر رب دے جنگل رب دے صحرا فرمایا عباس جو میں لکھوا رہے لکھ جو میں جاننا وہ میرا خدا جان دے دے تلے لکھ بنت علی اسیرہ شام حضرت گلفضل لباس انہی آئی اکھی نال لکھیا ام کلثوم بنت علی اسیرہ شام ہر حسمی رو رہی ہے جو نام لکھائے جا رہے ہیں فرمایا انہیں تے تک لکھ رکیہ بنت علی اسیرہ شام خوش ہو کے عباس اپنی بہن دا نام لکھیا ہاتھ بن کے پیادے ہیں تو مالک ہیں تو وارث اگر آپ ہوتا پہلے دو میں نام کٹ نہ چھوڑی بازار جانے دربار جانے میری بھائی مسافر رکیا واہ واہ جب پتہ ہے گل بات مالیا ہلے ہلے باز عباس میں سارے تو ڈھیر پیاری ہے عباس کچھ لے کے تلے لکھ فاطمہ کبرا بنت الحسین امام حسین دورے نوتھے آئے نیچے بخار دلورے سات سالہ دی دھی میں صدقے ہو جاؤں سات سال دی دھی الحمدللہ دھیاں نے پیکے تشریف فرماؤ سو سات سال دی عمر دی جیتے ہر پل لے چھ دھی ماں باپ دے نال رانا چاہوں شعور آ رہا ہوں دے ہر پل نال نال صدقہ حسین مظلوم دی غربات دی دھیاں دی اپنے قسمت ایک چاہ گجڑی ہو گئی ایک سات سال نہ گجڑی ہو گئی عزاداروں کی وجہ کیا ہے کہ پیوں نے پردا بیٹھا تے گجڑی ہو گئی ایک سات قدمہ تے گسدا بیٹھا تے گجڑی ہو گئی امام حسین بادشاہ نے آپ کو سغرا دسار چاہے امام غور نال جس امام کو پتہ ہے کہ میں دین و آخری باری مل رہے ہیں یہ درد اسی حسین ابن علی دا امام مظلوم دے آنسو دھید منہ تے چچن میری شین دی اب کھلیے اٹھا ہے کہ پاپا روندا ہے نظر آیا ہے بی بی آدی کہیں روایا عباس دا بھیلا اوکھی دعا کوئی جھولی خالی نہیں جائے گی سیادہ دے سغرا چاچے غازی
बाबा जी से अलवे मैं तचालो और फिर बोले आ गया मां
فرما امام زمان اندر جلد ظہور فرما ساڈے کبیرہ صغیرہ گناہ